کون ہے دیوالی دے غلاموں میرے نبی نے پانی چ لعاب پایا لعاب پا کے میرے آقا نے فرمایا مائی پانی دا پیالہ لے جا عرض کی تھی کملی والیا پانی دا کی کرانگی میرے آقا نے فرمایا مائی پانی گھر لے جا جا کے پتر نو پیا دے نالے پتر دے چہرے تے چھٹا لا دے میرے آقا نے فرمایا مائی تیرا پتر گلاں کرن لگ پوے گا مائی پانی دا پیالہ لے کے آئی پتر نو پلایا نالے چہرے تے چھٹا ماریا جڑا پتر بولیا کدی نہیں اج ماں دے نال گلاں پیا کردائی میرا عشق کہندا مائی اپنے پتر نو لے کے میرے نبی دی مارگا چ آئی ہوئے گی تے پتر سامنے کھلار کے پوچھ دی ہوئے گی وے پترا میں تیری ماں بلایا بولیا نہیں تیرے ابے بلایا تے بولیا نہیں تیریاں بہناں بلایا تے بولیا نہیں آج کیویں بولیا ہے بچہ ماں نو کہندا ہوے گا اماں جی کی دساں بلایا تے بڑیاں نے پر میں نہیں بولیا اماں کیویں بولدا محمد ورگا میٹھا کسے بلایا ہی کوئی ساری آمدہ ڈڑیاں بابے آدم کھلے آ جان گیاں آدم علیہ السلام کہن گئی رحب الہ غیری کسے ہور دے بوکھے دے آ جاؤ ڈورے شیش علیہ السلام دے بوکھے دے آ گئی وہ بھی کہن گے کسے ہور دے بوکھے دے آ جاؤ ڈورے نوح علیہ السلام دے بوکھے دے آ گئی نوح علیہ السلام کہن گے کسے ہور دے کولے چلے جاؤ ابراہیم علیہ السلام دے کولے آ گئی ابراہیم علیہ السلام کہن گے جاؤ کسے ہور دے کولے چلے جاؤ حضرت اسماعیل اسحاق یعقوب یوسف موسیٰ دا عیسیٰ 1,24,000 کم پیش نبیاں دے کھول جاواں گئی سارے کہن گے کسے ہور دے بوکے دے چلے جاؤ عیسیٰ علیہ السلام کو لے آواں گے عیسیٰ علیہ السلام ایڑی آکھن گے کسے ہور کو لے جاؤ عیسیٰ کہن گے اس بوہے تے جاؤ جدی رب نے بھی اج نہیں موڑنی اس بوہے دے جاؤ جدی اج رب نے بھی نہیں موڑنی سارے ڈھورے تیرے میرے کملی والے دے بوہے دے آ جاؤں گے عرض کرن گے لجپالا اج کرم کھماؤ دے سرکار سجدے وچ پہ جان گے حضور روئی جان گے حضور روئی جان گے اللہ دیکھے گا میرا یار سید جرور آئے اللہ فرمائے گا کملی والیا سارے سجدیاں چک لے آج جی میں تو آکھیں گا اوہی کر لوا